تینوں میں دسنا چاہنا بکلا مار کے میں کدے واز نہیں جے کیتا اپنا آپ چھپا کے نہیں جے کیتا میری دعوت میری سوچ میری فکر یہی ہے کائنات دے لوگوں سونے نبی دی ذات ورگی کسے دی ذات نہیں جے آمنہ ہن گل دوجی شروع کریے آمنہ دے لال دی بات ورگی کسے دی بات تو بات نہیں جے آمنہ دے لال ورگی کسے دی بات نہیں جے میں قربان جاواں صدقے جاواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد اللہ نے ختم نبوت دا تذکرہ کیتا اور ختم نبوت دا تقاضا بھی یہی ہے جدو نبوت ختم ہے پھر ذات بھی آخری ہے تے بات بھی ہن سمجھ آئی جے گل دی ذات بھی پھر آخری ہے تے بات بھی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ ترجمہ کی ہے اللہ فرماندے نے آدم جی جی اللہ جی کی حکم ہے اے نوح جی ابراہیم جی اسماعیل جی یوسف جی سلمان جناب سلیمان جی موسیٰ تے عیسیٰ جی اللہ جی کی حکم ہے فرمایا تسی دنیا تے گئے ہو تہاڈیاں نبوتاں دا سکہ چلدا ہوئے لوکاں تہاڈا کلمہ پڑھیا ہوئے تہاڈے پیچھے نمازاں پڑھدے ہون تہاڈے دین نو مندے ہون اچانک آمنہ دا لال آ جائے پیکر حسن و جمال آ جائے صاحب شرف و کمال آ جائے سارے نبیاں دا سردار آ جائے آمنہ دا لال آ جائے جن دی ذات ورگی کسے دی ذات نہیں جن دی بات ورگی کسے دی بات نہیں اگر وہ آ جائے پھر کی کرو گے اللہ جی کی حکم ہے فرمایا جدو آمنہ دا لال آ جائے پھر تہاڈیاں نبوتاں نہیں چلن گیاں تہاڈیاں رسالتاں نہیں چلن گیاں تہاڈیاں کتاباں نہیں چلن گی اللہ جی کی ہوئے گا فرمایا پھر خطیب مصطفیٰ ہوئے گا مقتدی تسی ہوو گے پھر میرے نبی دی ذات چلے گی پھر میرے نبی دی بات چلے گی پسروری دا دعویٰ سچا ثابت ہویا آمنہ دے لال او ہستی نے جنہ دی ذات ورگی کسے دی ذات نہیں سونے محمد دی بات ورگی کسے دی بات نہیں جے نبی پاک دے ہوندیاں تورات نہیں چلدی انجیل نہیں چلدی زبور نہیں چلدی صحف ابراہیم نہیں چلدے صحیفے موسیٰ علیہ السلام دے نہیں چلدے عیسیٰ علیہ السلام دی بات نہیں چلدی کسے دی ذات نہیں چلدی پھر دین دے معاملے دے اندر میرے تیرے ابو دی بھی چل دی چاچیاں دی چل دی سالیاں دی چل دی ہون نہ بولیا جے سالیاں دی چل دی سوریاں دی چل دی نہ وڈے دی نہ نکے دی کیونکہ وڈیاں دے وڈے نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دے ہوندیاں کسے دی نہیں چل جے نبیاں دی نہیں چل دی تے ساڈی کتوں چلنی اے میرا منج تے میری دعوت حضرات توجہ کرنا سیدنا عمر فاروق جیڑی گلی جاندے نے شیطان نہ جاندا ہے رائے دیندے نے قرآن آ جاندا ہے انیاں عظمتاں نے تورات دا نسخہ پڑھیا تے پڑھتے پے نے بڑے مجے نہ ویندے پے نے تورات دا نسخہ بہ کے پڑھن دے نے کدے اے صفحہ تھلن دے نے لاگو صحابی نے ٹوک رائی کہندے نے ساری پڑھ کے ساں لینا یا سامنے وضحا دے چہرے ول بھی نظراں دوڑائیں گا سیدنا عمر فاروق نے انج کر کے وضحا دے چہرے ول نظراں پائیاں سونے نبی پاک دا مکھرا پرانوار غصے نہ لال ہو گیا ہے اگر حوالہ نہ ہوئے پوری زندگی ممبر تے نہیں کھلواں گا تے جے میرے کل حوالہ صحیح ہے وے پھر سوچی بریکاں لال ہے ایتھے بریکاں لال ہے سوچی پڑھن والے عمر نے کلام اوی رب دائے اتریا غیر نبی تے ہے پڑھن والے سیدنا عمر نے
فرمایا عمر کن حضرت عمر نے جنوں ویکھیا غصے چ نے فرماندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا. فرمایا سونیا محبوبہ میں امتی تہاڈا ہی ہاں تہاڈے تے راضی ہاں اے تے بس نسخہ ہاتھ لگ گیا سی تے میں پڑھن ڈے پیا. فرمایا عمر میری گل دھیان نہ سن لے اگر ہون اس تورات جس نبی تے اتری ہے او بھی دنیا تے آ جائے اونوں بھی تورات چھڈ کے میرے قرآن نو پڑھنا پئے گا تے میری اتباع کرنی پئے گی. پھر وہ دی بات ورگی کسے دی بات نہیں, اولا دی بات ورگی کسے دی بات نہیں. اولا دی بات سب تو اعلیٰ ہے, سب تو اولا ہے, سب تو بلند ہے. اور اونا دی بات دی شان کی ہے, عظمت کی ہے. خدا دی قسم جدو تینوں کوئی بندہ کہے نا یار میں تینوں سونے نبی دی گل سنان لگا, محبت دا تقاضا اے وے کم چھڑ دے, توجہ سارے پاسیوں موڑ کے. حضرات اونا ورگا کوئی نہیں تے اونا دی گل ورگی کسی دی گل بھی نہیں. اس واسطے توجہ نال گل سننی ہے کیونکہ اس بات ورگی بات ہے ہی کوئی نہیں. اس واسطے پوری توجہ نہ سننی ہے. حضرت سعید بن مسیب رضی رحمت اللہ تعالی بہت بڑے تابعی گزرے. سعید بن مسیب آخری وقت بیماری دا عالم شدید بیمار نے, آخری موقع تے ایک بندہ آیا تے آگے کی کہندا ہے آندا سعید فلاں معاملے چ تیرے کولوں کوئی روایت ہے تے مینوں سنا دے. جناب سعید بن مسیب رحمت اللہ تعالی علیہ شدید بیمار نے تے اپنے ساتھیاں نو کی آندے نے اجل سونی. گھر والے کہندے نے سعید اٹھن دے قابل ہی نہیں, سعید پاسا نہیں پلٹ سکدے. سعید دیاں آخری ساواں نے, آخری دن نے تے آخری گھنٹے نے. فرماندے نے اجل سونی او مینوں پکڑ کے بٹھا دیو. کیف اسالو کیف اسالو ان کلام الحبیب و انا مزتجن. گھر والے دوست باب کہن لگے لمے پے پے جواب دے دیو. کہندے نے اجل سونی مینوں پھڑ کے بٹھا دیو, نبی پاک دی گل کرنی ہے, سعید لمے پے کے نہیں کرے گا. حدیث دا ادب وے سعید لمے پے کے بیان نہیں کرے گا بھاویں آخری ویلے نے. اجل سونی کیف اسالو, اوے کیسا سمائے کوئی میرے کولوں نبی میرے محبوب دی حدیث پیا پوچھدا ہے. نبی دی گل کالی نال نہیں کرنی, سستی نال نہیں کرنی, لمے پے کے نہیں کرنی. فرمایا ان کلام الحبیب ان کلام الحبیب. آوے خطب ویکھنا ہی تے انہاں لوکاں کولوں ویکھ لے. ان کلام الحبیب. امام بخاری نے انج کر کے لوٹا پھڑیا ہے. پوچھن والے پوچھتے نے حضرت جی کی کر لگے ہو؟ فرمایا میں مصطفیٰ دی حدیث لکھن لگا واں تے سب تو پہلے میں غسل کرانگا, پھر میں 2 رکعتاں نفل پڑھانگا, پھر میں اپنے محبوب دا کلام لکھاں گا. حضرات آؤ نا او بے مثال بات والے جے, لا ثانی تے لا ریب بات والے جے. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دا ایک دیوانہ امام آمش رحمت اللہ تعالی علیہ جدوں کو نبی پاک دی حدیث پوچھدا ہے, نبی پاک دی بات سننا چاہندا ہے تے فوری طور تے وضو کر دے. ایک مرتبہ وضو جوگا پانی نہیں لبدا پیا, زمین تے ہاتھ ماریا تے مسا کر لیا ہے. فرماندے نے کالا کالا رسول اللہ, حدیث مصطفیٰ دی بیان کر دیتی ہے. کائنات دے لوگو گل توجہ نہ سن والی جے. خدا دی قسمیں جس بندے دے کول آمنہ دے لال دی حدیث شریف ہے, نبی پاک دی بات شریف ہے, اور بندے تو وڈا کائنات تے گنی ہے ہی کوئی نہیں. بندے تو وڈا کائنات چ گنی کوئی نہیں. امام
कैस बिन उकबा रहमतुल्लाह ताला अलैह दे दरवाजे ते दस्तखत होई। इन्हां कोल वक्त दे बादशाह दा पुत्र पढ़न आउंदा हुंदा सी। दरवाजे ते दस्तखत होई, इमाम साहब खाना खा रहे सन। 5-10 मिनट हो गए, दरवाजा नहीं खुला। बादशाह दे पुत्र दे नाल मुलाजम ही आए ने, उन्हें दरवाजा जोर ना खड़काया। मौलवी साहब बाहर निकलो, बाहर बादशाह दा पुत्र आया, तुसी अंदर सौ रहे हो। आ गल ध्यान ना सुनिया जे। इमाम साहब अपने अंदरों बाहर निकले ने, त्या मेरे वाल तक लै। तहमत दा एक पलड़ा पकड़िया है, ते मेरे इमाम ने उहदे उत्ते थोड़ी जी रोटी रखी है। हाय हाय, तहमत दा अपना सैड पकड़ी है, ते उहदे उत्ते रोटी थोड़ी जी रखी है। ते इमाम साहब फरमांदे की ने, जेड़ा बंदा पूरी दुनिया दे विचों इस रोटी दे टुकड़े ते रब ते राजी है, ओनू बादशाहां दी परवाह है ही कोई नहीं। तू की समझना, तू बादशाह दा पुत्र है, ते तू आके ते मेरे दरवाजे नू जोर जोर दी खड़काएगा, ते मैनू बेअदबी ना अंदरों बाहर कढेगा। मैनू मालो दौलत दी कोई परवाह नहीं, किसी बादशाह वजीर दी परवाह नहीं। और मेरे तो वड्डा गनी केड़ा जिहदे कोल मुहम्मद दी हदीस मौजूद है। जिंदी किस्मत विच कुरानो हदीस हो गई, बख्शे रब ने गुनाह समझो ईद हो गई। और जिंदी किस्मत विच पैगंबर दी हदीस हो गई, बख्शे रब ने गुनाह समझो ईद हो गई। मेरा नबी लोगों सारे जग दा इमाम है, मेरा नबी लोगों सारे जग दा इमाम है। सारा ही जहान उस सोने दा गुलाम है। कायनात जिस दी मुरीद हो गई, बख्शे रब ने गुनाह समझो ईद हो गई। मोमिन सारे लोगों विच जन्नत दे जाणगे, हौज उत्तों पानी नबी पाक पिलाणगे। मजा आएगा जदों सोने दी दीद हो गई, बख्शे रब ने गुनाह समझो ईद हो गई। जे हजे तक किसी नू मेरे बारे भुलेखा है, मौलवी दी सोच की है, मौलवी दी दावत की है, मौलवी दी फिक्र की है, ते सुन ले। सब नालों अल्लाह चीज रब दा हबीब है, सब नालों अल्लाह चीज रब दा हबीब है। जिस ते दरूद पढ़दा हर कोई खतीब है, जात ओदी सानू जान तो अजीज हो गई। बख्शे रब ने गुनाह समझो ईद हो गई। हजरात तवज्जो कर दे जाया जे, मेरे तेरे पीरो मुर्शिद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात केड़ी है, जात केड़ी है। अल्लाह फरमांदे ने, फला व रब्बिका ला युमिनू हत्ता युहक्किमुका फीमा शजरा बैनहुम, फीमा शजरा बैनहुम। तर्जमा की है, अल्लाह फरमांदे ने, सोने महबूबा, जेड़ा बंदा तुहाडी जात दा एहतराम नहीं करदा, जेड़ा तुहाडी बात दा एहतराम नहीं करदा, जाओ जिदे को मर्जी तर्जमा करवा लो। अल्लाह फरमांदे ने, सोनिया तेरी जात भी आखरी है, तेरी बात भी आखरी है, ये स्टाप ही आखरी है। इंदे तो अगे गड्डी चलदी और नहीं चलदी। आका ने फरमाया, अपनी बेटी दा निकाह मेरे सहाबी दे नाल कर दे। सहाबी कहंदा, सोनिया महबूबा, मैं अपने घर सलाह कर आवां। ये सलाह करन टुरिया, आसमान तो जिबरील आ गया। फरमाया, सोनिया तेरे तो अगे गड्डी चल सकदी नहीं। जेड़ा आर्डर तेरा, तेरे आर्डर तो बाद बीवी नाल मशवरा करना भी जायज नहीं, जायज। तू कहे आना मैं सौरिया ना मशवरा कर ला फिर इंज करांगा, सालिया ना इंज कर ला फिर इंज करांगा, भरावां ना इंज मशवरा कर ला फिर इंज करांगा। नहीं, जो सब तो बड़े खैर खा जगह दे पीर ने,
ਭਰਾ ਵਾਰਦੇ ਉਹਨਾਂ ਤੋਂ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਵਾਰਦੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਤੋਂ ਹੱਕ ਅਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਸਭ ਤੋਂ ਅੱਗੇ ਜ਼ਾਤ ਵੀ ਉਹਨਾਂ ਦੀ ਹੈ, ਸਭ ਤੋਂ ਅੱਗੇ ਬਾਤ ਵੀ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਹੈ। فلا وربك لا يؤمنون فلا وربك لا يؤمنون خلیفہ مروان ہے، خلیفہ مروان ہے، دماغ خراب ہویا ہے۔ کہندا ہے جب خطبہ شروع ہوئے گا کوئی آ کے 2 رکعتاں 3 4 5 نہیں پڑھ سکتا، نماز نہیں پڑھنی جمعے دے وچ جدو خطبہ شروع ہو جائے کوئی بندہ آ کے نماز نہیں پڑھے گا، صرف خطبہ سنے گا۔ یہ میری توہین ہے۔ ایک دن جمعہ شروع ہو گیا، حضرت ابو سعید خدری لیٹ ہو گئے، مسجد دے اندر آئے، خطبہ ہون ڈیا ہے، انہاں کے سائڈ تے کھلو کے 2 رکعتاں نہیں دیتی، اللہ اکبر، سپاہی پے گئے، باواں کھچن لگے، انہاں نماز نہیں توڑی، پوری نماز پڑھی۔ ساتھی لاگو کہندے نے اسی تے آنے بھاویں بہتا ہی کام خراب ہو جائے حضور تساں نہیں سی پڑھنی۔ فرمایا اے مروان دی کی حقیقت ہے محمد رسول اللہ دی حدیث دے اگے۔ میں مسجد نبوی وچ بیٹھا سا، میرے محبوب خطبہ ارشاد فرما رہے سن، جمعہ شروع ہون تو بعد ایک بندہ آیا، وہ آ کے بہ گیا، اللہ دے نبی نے فرمایا قم فصلی رکعتین، مسجد تے آیا انی دیر تک بہنا نہیں جنی دیر تک 2 رکعتاں نہیں پڑھنیاں۔ اینو کہندے نہیں آخری بات نبی پاک دی حدیث ہے۔ فرمایا جان تے جا سکدی ہے، مروان قتل کرواندا تے کروا دے، لیکن محمد دی حدیث جا سکدی۔ او کو گل سمجھ آئی جے کہ کوئی نہ؟ تے نبی پاک دی ذات بھی سب تو اگے ہے تے بات بھی، تے ختم نبوت دا تقاضا پتہ کی ہے کہ انہاں دی ذات ورگی کسے دی ذات تو انہاں دی بات ورگی کسے دی بات نہیں۔ اور انشاءاللہ الرحمن جب تک زندہ رہاں گے اللہ دے فضل و کرم دے نال ختم نبوت دی چوکھڑ دی چوکیداری کرتے رہاں گے انشاءاللہ۔ ساڈیاں زندگیاں دے اندر ختم نبوت تے آ جا سکدی، ایمان این ایمان ہے ختم نبوت۔ نبی پاک نو اللہ نے اعزاز دیتا ہے، سونیا پاک تیرے سر تے پا دیتی ختم نبوت دی، جڑی ہور کسے دے سر تے نہیں۔ جڑا انہوں ہاتھ پائے گا سونے نبی دی چادر مبارک نو، اسی دے ہاتھ نہ لا دیاں گے۔ 5 نومبر بروز اتوار، ایس اتوار انشاءاللہ لبرٹی بازار دے اندر سالانہ تاجدار ختم نبوت کانفرنس ہو رہی ہے۔ سالانہ تاجدار ختم نبوت، او دا مقصد صرف ایک ہی ہے، ختم نبوت دے منکراں نو سبق دینا، پیغام دینا۔ مت سمجھیا جے پیرے دار ستے نے، چوکیدار جاگ دے پے نے۔ چوکیدار تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ دعوت دین لگا، دعوت سن کے انشاءاللہ سارے ہی ہونا ہے، انشاءاللہ سارے ہی ہونا ہے۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ چلتے پھرتے پڑھتے رہا کرو، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت سید الکونین ہے، تاجدار ختم نبوت سید الکونین ہے، ہمارے دل کا چین ہے، ہمارے نور عین ہے، سید الکونین ہے، ہمارے دل کا چین ہے، ہمارے نور عین ہے۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ مرکزی جمعیت یوتھ کا اعلان ہے، ختم نبوت کی خاطر جان بھی قربان ہے۔ مرکزی جمعیت یوتھ کا اعلان ہے، ختم نبوت کی خاطر جان بھی قربان ہے۔ 5 نومبر کو بتلا دو، 5 نومبر کو بتلا دو، عزم ہمارا ہے فولاد، تاجدار ختم نبوت زندہ باد، او زندہ تاجدار ختم نبوت زندہ باد۔ 5
को आओ दुनिया को बतला दो तुम, खत्म नबूवत का नारा मिलकर सब लगा दो तुम। 5 नवंबर इंशाअल्लाह अकीदे का प्रचार है, कोई नबी नहीं आएगा मेरे नबी के बाद ताजदारे खत्म नबूवत। ओए आओगे इंशाअल्लाह। 5 नवंबर इंशाअल्लाह खत्म नबूवत का प्रचार है, 9 बजे दिन का टाइम है, जगह लिबर्टी बाजार है। जगह भी मैं बता दी थी, ठीक है ना। सुनो तो वजना, 5 नवंबर इंशाअल्लाह की दे का प्रचार है, 9 बजे दिन का टाइम है, जगह लिबर्टी बाजार है। गुलशन नारवाल उस दिन बाइयो, गुलशन नारवाल उस दिन बाइयो, आपने करना है आबाद ताजदारे खत्म नबूवत जिंदाबाद। 5 नवंबर की है दावत, तुहाडी दावत उथे पकाई है इंशाअल्लाह। 5 नवंबर की है दावत, आना सबका जरूरी है, कोई भाई ये न कहे उस दिन मेरी फला मजबूरी है। अल्लाह जानदा मसीते खलोता मैनू आप शादी और ऐसी खतरनाक शादी है जिहड़ियां अगे 2 होइयां ने ते मैं उन्हां ते नहीं जा सकिया, लेकिन तीजी फिर आ गई 5 नवंबर नूं। लेकिन ऐलान की है 5 नवंबर की दावत, आना सबका जरूरी है, कोई भाई ये न कहे उस दिल फला मेरी मजबूरी है। 5 नवंबर कर लो सारे याद, ताजदारे खत्म नबूवत जिंदाबाद। इंशाअल्लाह सारे साथियों ने उथे आना है। हाँ, इंसान होने के नाते अगर कोई परेशानी है ना वावा डाढ़ी, तो फिर घंटा टाइम दे दियो, 2 टाइम दे दियो, जिन्ना दे सकते हो। हाजरी जरूर उत्थे लगवानी है इंशाअल्लाह ताला। मेरी दिली दुआ है अल्लाह रब रहमान तुहाडा सारियां दा हामी और नासर होए। अल्लाह साडी अज दी हाजरी अपनी बारगाह अंदर कबूल फरमा के जरिया निजात बनाए। बाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।